تو خسمارو کھا جا کے نالے میں تینوں لے آ کے کما کے کھلامائے نالے تیریاں خدمتاں کرائے تے نالے تیرے کو لو درے کھاما جا لب لاؤ جیڑی لب دیا میں تے آ جا رہی ہیں نانا میری ماں پہنوں بیٹیو اس موقع تے جیڑا اس بیوی نے جواب دیتا ہے آب زر نہ لکھن والا ہے کہہ رہیاں نے اے میرے سرتاج ایوب جی کل رب نے سیتاں دینیاں نے میں تے دعا کرنیاں اللہ آج تو انو شفاواں دے وے 100 دی بجائے پاویں 200 درے مار لے آجے کیسی وفادار خاتون ہے کیسی مقدر والی تے پاگا والی عورت ویلا گزردہ جا رہے آئے ایک دن جناب ایوب علیہ السلام ویخ لونا 18 سال گزر گیا نے تے دل دے اندر خیال جا آگے آئے سارا دن میری بیوی رحمان کمان دیئے تے لے آکے منو کھلان دی رہن دیئے میں تے تیرے کولو دعا میں کرواندہ روانگا تے اے رب دے ولی نے جن نے دعا ماں کتیاں نے کہاں لگے جی توانو کنے آکھیا میریاں دعا ماں قبول ہو جاندیاں نے کہاں لگے امام صاحب آندے نے آج دعا کیتیاں اللہ نے رحمت دامی پا دیتا ہے تے جیڑے رب نال یاری لا لیندے نے رات پہ گئی ہے تے او دو نا امام صاحب نو کہاں لگے روک لا تذکرنی آہد اے ذکر کسے ہور نل نہ کرے آج اللہ میریاں دعاں قبول کر لیندے نے رات پہ گئی اللہ والے نے ہاں ماری ہے اللہ اگے تے میرا تیرا راز ہی ہے ہن راز میرا تیرا فاش ہو گیا ہے ہن میں دنیا تے رہنا ہی نہیں چاہتا میں تے تیرے کو لانا چاہنا ماں انہیں ہاں ماری ہے تے اے دی رو پرواز کر جان دیئے انج دعا ماں کریا کرو پیارے ساتھیو رب العالمین نے جو چند روزہ زندگی عطا فرمائی ہے انسان دی اے زندگی مختلف چیزاں دا مجموع ہے سرمایہ دار بند کاروباری آدمی ہے اور دنیا دے جاہو جلال والے جتنا مال زیادہ ہوئے گا عہدہ جتنا بندے دے کول بڑا ہوئے گا دار جتنا زیادہ ہوئے گا وہ اتنا زیادہ پریشان نظر آئے گا اور جیڑا مومن بندہ ہے نا رب والا اللہ دا پیارا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے جیڑا مومن بندہ کسے حال دے اندر بھی گھاٹے دے اندر نہیں رہ سکدا مومن بندے نو پریشانی آئے تے پھر بھی اے دے لئی فائدہ ہی فائدہ ہے مومن بندے تے آزمائش آئے دکھ آئے
مومن بندہ کسے حال دے اندر گھاٹے دے اندر نہیں رہ سکدا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے مومن بندے نو اللہ کو نعمت نال مالا مال کر دے نے، او دے بدلے دے اندر رب دا شکریہ ادا کر دے، شکریہ ادا کرن دے بدلے دے اندر اللہ انہوں جنت دا حقدار بنا دیں گے۔ اور مومن بندے تے اگر پریشانی آئے، کو دکھ آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی آزمائش آ جائے، بیماری آ جائے، تے بے صبری دا مظاہرہ نہیں کردا بلکہ صبر کر دے۔ جیڑا صبر کرنے والا بندہ آقا علیہ السلام فرما رہے نے صبر کرنے والے بندے نومی اللہ جنت دا حقدار بنا دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مومن گھاٹے دے اندر نہیں رہ سکدا، ہوئے مومن اللہ دا تابع دار ہوئے۔ آ جڑے دن نے نا یہ تے بدل دے رہندے نے، جے گرمی ہے تے سردی بھی ہے وے، موسم بہار ہے تو خزاں بھی موجود ہے، جے پھول نے تو نال کانٹے بھی موجود نے، جے آسانیاں نے پھر پریشانیاں بھی نے، رب نے صحتاں عطا کیتیاں نے، بیماریاں بھی آ سکدیاں نے، لیکن انہاں پریشانیاں ویلے، انہاں مصیبتاں ویلے، انہاں دکھاں ویلے، انہاں بیماریاں ویلے اپنے مالک دا دروازہ چھڑنا نہیں چاہیے دا، اپنے مالک دے رضا تے راضی رہنا چاہیے دے، اور اپنے مالک دا ترلا کریا کرو، اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا کرو۔ سن لو ذرا پیغام خداوندی، اللہ ذوالجلال نے کس انداز دے نال مومن بندے انال پیار فرمایا ہے، اور مومن بندے انو اس بات تو آگاہ فرما دیتا ہے۔ پیغام خداوندی اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ رب العالمین نے کتنی پیاری بات کا تذکرہ خیر فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما دکھ آئی جاندے نے، پریشانیاں آئی جاندیاں نے، کوئی بڑی بات نہیں، بیماریاں آ جانا کوئی بڑی بات نہیں۔ رب العالمین طریقہ کار بدلا رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا استعینوا، ایمان دا دعویٰ کرنے والے ہو، اپنے آپنو مومن کہلانے والے ہو، اللہ سونے کی کہنا چاندے جے۔ رب العالمین فرما رہے نے استعینوا، مدد حاصل کرو، مدد طلب کرو اللہ دی، اللہ کولو مدد حاصل کریا کرو، رب کولو مدد طلب کریا کرو، کادے نال بے صبر والصلاۃ،
صبر دے نال تے نماز دے نال رب کہہ رہے نے بیماری آ جائے تے صبر کرنا ہے رب کہہ رہے نے آزمائش آ جائے تے صبر کرنا ہے دکھ آ جان تے صبر کرنا ہے تے نال صبر دے نال پھر نماز پڑھ دے رہنا ہے اور ویکھ لو صبر دے نال نال اللہ ذوالجلال دے سامنے کھڑے ہو جایا کرو بالصبر والصلوات ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال نے ویکھ لو رب تے اپنے پیارے نال ہر انداز دے نال گل کردے نے رب العالمین نے قرآن بنایا قرآن دا اور مقام ذرا سماعت فرما لو اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں ذرا میرے پیارے انو بتلا دیتا جائے اللہ ذوالجلال فرما رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ اللہ ذوالجلال کتنیاں پیاریاں باتاں بتلا رہے نے رب کہہ رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ میں ہر انداز نال آزماواں گا میں ہر طریقے دے نال مومناں نو آزماواں گا یار یار جنہاں نال پیار ہوئے نے جنہاں دے نال زیادہ تعلق ہویا کردا اے جنہاں یاراں دے نال زیادہ پیار ہو جایا کردا اے کسے ویلے یاری یاراں نو آزمان دے ہی نے کہ انہاں امتحاناں چو کامیاب بھی ہوندہ ہے کہ نہیں اوکھیاں کڑیاں ویلے میرے کم آیا کردا اے کہ نہیں پریشانی ویلے کتے ساتھ چھڑ کے تے نہیں نہ جاندہ ہے زیادہ تر یارانہ آج دیاں یاریاں اے نے جناب جدو پریشانی آ جائے کو ویلا اوکھا آ جائے کو کام پہ جائے تو یار یاریاں توڑ کے ٹر جاندے نے او کام نہیں آیا کر دے او یار بھی او یار جیڑا اوکھیاں کڑیاں ویلے یاران دا یار بن جائے تے بندے دا دارو بن جائے اللہ ذوالجلال کہہ رہے نے جیڑے میرے یار نے مومن بندے نال رب پیار کر رہے نے اللہ بھی اپنے یارانو آزمایا کر دینے اللہ ذوالجلال فرما رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ میں رب خوف دے نال بھی آزماواں گا میں رب بھوکیاں رکھ کے ابھی آزماواں گا ویکھ لو رب دا قرآن جے من الخوف والجوع ونقص من الاموال
والانفس والثمرات میں رب مالا وچ کمی کر کے بھی آزماواں گا میں رب تواڈیاں جاناں لے کے بھی آزماواں گا میں رب تانوں اولاد دے کے بھی آزماواں گا کدی میں رب تواڈے کولوں جوان بیٹے واپس لے کے بھی آزماواں گا میں رب نے تانوں مال دے کے بھی آزمانا ہے کدی میں رب نے مال واپس کر کے بھی آزمانا ہے میں تواڈے باغاں دے پھل لا کے بھی آزماواں گا کدی میں تواڈے باغاں نوں اجاڑ کے بھی آزماواں گا او مالک دیاں مرضیاں نے اللہ ذوالجلال تے اپنیاں قدرتاں والے نے جیڑا رب دا زیادہ قریب ہو جایا کردا ہے جیڑا رب دا زیادہ پیارا بن جایا کردا ہے اللہ اپنے پیاریاں دا امتحان بھی تے لیندے نے اللہ پیاریاں نو آزمایا بھی تے کر دینے نے کہ کنے کو پانی دے اندر ہے میرا پیارا بندہ کہتے ڈول تے نہیں جاندہ ہے کہتے میرا ساتھ چھڑ کے تے نہیں چلا جاندہ ہے آوے خلو رب دے پیارے اللہ پیارے انو آزمایا کر دینے اوہ دنیا اندر تنگے دیوے اے مالک دیاں مرضیاں نے دنیا اندر تنگے دیوے او خاص پیارے آئے یاران ظالم کافر فاسق فاجر تے لوٹ دینے موج بہاران رب والے شکوا نہیں کریا کر دے لے میں نمازہ میں پڑھیا کرنا میں رب رب کردہ جا رہا میں پہنچو رب منو آزمان دے فلانا میرے محلے دارے او تے کدی مسجد وڑ کے بھی نہیں ویندا تے او دا اینا کاروبار چلن دے آئے او جناب ترقیاں کردہ جا رہے آئے انجنا شیخ سادی رحمت اللہ علیہ بابے سادی دیاں گلاں بڑیاں پیاریاں نے جا رہے نے گرمی دا موسم شدت دے دوپہر گرمی لگیے تے جا رہے نے پیری بان واسطے جوتے کوئی نہیں ننگے پیری جا رہے نے کولو دین ایک سیٹھ بندہ گزر دائے پہ آئے تے بہت پیاری سواری تے سوارے کوڑے تے سوارے تے شیخ سادی رحمت اللہ علیہ آسمان والا اپنا چہرہ اٹھا لیندے نے عرشاں والے آئے تیرا بھی کیسا عجیب قانون ہے جیڑے تیرے نافرمان بندے نے انہاں نو اینا کچھ عطا کر دیتا ہے کھان لئی وعدو تے پہنن لئی وعدو عطا کر دیتا ہے تے جیڑے تیرا نا لین والے نے انہاں نو پیری پان لئی جوتے وے نہیں ہو عطا کہتے اینی گل کہہ کے ٹور پہنے اجے جا رہے نے رستے دے اندر ایک ایسے بندے تے نظرہ پہ گئیاں نے او بندہ بیٹھے تے لتاں تو مزورے او دے پیری نظر نہیں آ رہے تے آسمان والا اپنا چہرہ اٹھا لیندے نے تے نال اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے اللہ سونے تیرا لاکھ شکرے اگر پیری پان لئی جوتے نہیں ہو دیتے چلن واسطے پیر تے عطا کہتے نہیں ایتے او تیرا بندہ ہے جنوں تو ٹرن واسطے پیر بھی نہیں ہو عطا کہتے
نہ رب دا شکوا کریا کرو اپنے مالک دے رضا تے راضی رہیا کرو جیڑے او دے نا فرمانے رب نہ دیاں رسیاں ٹلیاں کر دیندے نے اوے دنیا اندر تنگے دیوے اپنے خاص پیارے یاران تے ظالم کافر فاسق فاجر تے لوٹ دینے موج بہاران حضرت آدم کڈ بہشتوں تے 40 سال روایا ویکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں سارو اتے رکھے آری ایوب دے تن پائے بیماری کیڑ مصیبت پاری کسرا کیسر رب دے دشمن عیش کرنے من باندھے تے ساڑے آقا فاقے کولو میرے آقا فاقے کولو پتھر پیٹ بنان دے اے مالک دیاں تقسیمانے اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون اللہ والے آتے جدو پریشانیاں آ جاندیاں نے رب دے پیارے آتے جدو مصیبت آ جایا کر دیاں نے اپنے مالک دی رضا تے راضی رہ جاندے نے انا للہ و انا الیہ راجعون ایدہ ورد کر دے جاندے نے اپنے مالک نو یاد کر دے رہندے نے صدا جوانیاں نہیں رہندیاں بندے دے کول صدا مال نہیں جریا کردائے بندے دے کولے اویخ لو نہ کاروبار صدا تے نہیں نہ رہ سکدائے دن پھر پھر کے آیا کردے نے تلکل ایام نداولھا بین الناس تلکل ایام نداولھا بین الناس یہ دن بدل بدل کے آیا کر دینے اے میرے مالک دیاں مرضیاں نے عرش والے رب دا قانون وے پیارے آویخ لو رب العالمین دائے آویخ لو رب تے اپنیاں مرضیاں تے قدرتاں والے نے جنوں چاندے نے مالو منال عطا کر دیندے نے جے دے
کولو چاندے نے مال واپس لے لیندے نے آ رب نو پوچھن والا بھی کوئی نہیں جے آ ویکھ لو رمضان دا مہینہ سی آ 2005 نو جیڑا زلزلہ آیا ہے آ ویکھ لو مظفر آباد دے علاقے دے اندر انج نہ ٹیماں راشن تقسیم کر رہیاں نے زلزلے دے بعد اور جناب کھانا تقسیم کے تجارے آئے انج کے تاراں لگیاں نے لین والے آدیاں اس کے تار دے اندر ایک ایسی خاتون ویکھن والے آنے تکیے انہیں پردہ کیتا ہویا ہے تے جھیڑیاں ٹیماں راشن ونڈن ڈیاں نے اے ویندے نے تے حیرانی رہ جاندے نے ایک بندے دیاں چیخاں بلند ہو جاندیاں نے پوچھن والا پوچھ دے خیریت ہے وے کیوں پریشان ہو گیا ہے کیوں رون لگ پہ آئے چیخ بلند ہو گئی ہے تے کہن والا رو کے اندر لوگو اے لین دے اندر کے تار دے اندر او فلانی جیڑی خاتون لین میں لگ کے راشن لینا چاندیے اب ویکھ لو کل دیاں گلہ نے چاند دن پہلے دیاں گلہ نے اور رمضان گزردہ جا رہے ہیں کہن والا کہہ رہے آئے رمضان دے ایک دو دن پہلا دی گل اس خاتون نے لکھاں دے حساب دے نال غریباں دے اندر راشن منڈے آئے غریباں دے اندر مال و منال تقسیم کیتا ہے تے مرضیاں میرے رب دیاں نے جیڑی خاتون لکھاں کروڑا لوگاں دے اندر ونڈن والی آج ویکھ لو ایڈی مجبور ہو گئی ہے کھان واسطے ویکھ لو ترلے لے رہی ہے ایک کھانے دی ایک ایک برکے ایک ایک لقمے نو ترس دے نظر آ رہی ہے یہ تے میرے رب دیاں مرضیاں نے نئے تلکل ایام نو داویلوہا بین الناس دولتاں تے مان کرے آجے رب صحت مند رکھے آئیے تے اپنے مالک دا شکریہ ادا کر داریا کرے کوئی پتہ نہیں کیڑے ویلے بیماریاں نے کیرا پالینا کوئی پتہ نہیں کیڑے ویلے اینا دولتہ نے میرے کولو ختم ہو جانا ہے ویکھ لے اپنے مالک دے رضا تے راضی ریا کرو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے جس بندے نو رب تین چیزاں نال آزمان دینے او تین چیزاں کیڑیاں کیڑیاں نے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جس بندے نو رب جسم دے نال آزمان دینے پھر مال دے نال آزمان دینے پھر رب العالمین دولت دے نال آزمان دینے کی مطلب ہے جسم دے نال اللہ بیماریاں دے کے آزمان دینے مال دے نال اللہ مال دیتا تے مال واپس لے کے آزمان دینے اولاد دے دیتی ہے اللہ نے اولاد واپس لے کے آزمایا ہے جیڑے بندے نو رب تین چیزاں دے نال آزمان دینے ان آزمائشاں دے اندر اللہ والا صبر کرے گا امتحان جو پورا اتر جائے گا پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے رب خود کہہ رہے نے اللہ آندے نے قیامت والے دینے ان بندے آندہ ترازو لگان دیا میں رب نو انجے شرم آندیے کی مطلب رب کہہ رہے نے جس بندے نو میں بیماری دے
دے کے آزمایا ہے، او دا مال واپس لے کے آزمایا ہے، اولاد دیتی ہے تے اولاد واپس لے کے آزمایا ہے، او بندہ پہ پورا اترے آئے صبر کردہ ہے، رب کہہ رہے قیامت والے دن اینا دا حساب لینا ہی نہیں ہے، میں رب نے اینا نو بغیر حساب دے جنت دے اندر داخل فرما دینا ہے۔ ویکھ لو رب العالمین کتنیاں پیاریاں باتاں دا تذکرہ خیر فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ رب العالمین اپنیاں مرضیاں والے نے اللہ ذوالجلال دے جیڑا زیادہ قریب ہوندا ہے اللہ انہاں دے امتحان می تے زیادہ لیا کر دینے نے۔ جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے سب تو زیادہ امتحان نبیوں دا رب نے لے آئے، سب تو زیادہ آزمائشاں رب دے نبیوں تے دیاں رہیاں نے، اونا دے بعد پھر جن رب دے زیادہ بندہ قریب ہوندا ہے اللہ اتنا زیادہ انہوں آزمان دینے، اونیاں پریشانیاں دے اندر اللہ مبتلا فرما دیا کر دینے۔ اے نہیں دنیا دار کہہ چھڑ دینے، اے تے ہر ویلے بیمار رہند ہے، اے دے تے پریشانیاں آئیاں رہندیاں نے، اور اے رب کنہ اے دے نل نراز ہے، یہ گلہ نہ کریا کرو بلکہ جیڑا زیادہ بیمار ہوئے اللہ او دے نل زیادہ پیار کر دے جے، اللہ او دے نل زیادہ محبت فرمایا کر دے جے۔ اے تے میرے مالک دیاں تقسیمانے نے جگان دے پیر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے اے میری امت والیو جدو تو آڈے تے کوئی دکھ آ جائے، جدو تو آڈے تے کوئی پریشانی آ جائے تے میں رب دے نبی دیاں پریشانیاں یاد کر لیا کرو، جدو تو آڈے تے کوئی آزمائش آ جائے تے میں محمد علیہ السلام دیاں آزمائشاں یاد کر لیا کرو، جدو تو آڈے جو کسے دی اولاد دنیا تو چلی جائے تے میں رب دے نبی دی اولاد نو یاد کر کے صبر کر لیا کرو، میں رب دے نبی دے دکھ یاد کر لیا کرو، جدو میرے دکھ یاد کرو گے تو انو تسلیاں ہو جان گیاں ویکھ لو سب تو زیادہ امتحان رب دے نبیاں تے اوندے رہنے، اللہ پریشانیاں دے کے اللہ بیماریاں دے کے آزمایا کر دینے۔ ایک رب دے بڑے پیارے نبی گزرے نے جنہاں جناب ایوب علیہ السلام دے نام نال یاد کیتا جاندا ہے، اے تے اپنے اللہ دی رضا تے راضی رہیا کرو، ویکھ لو نا جیڑے رب دے نافرمانے کھانوں وعدو عطا کر دیتا ہے، پہنن لئی وعدو عطا فرما دیتا ہے، جیڑے او دے تابعدار نے او پریشان نظر آ رہے نے، او کتے گزر اوقات بڑی مشکل، کتے گزر اوقات بڑی مشکل، کتے اگے ورتان نو دے چھڑ دائے، کئیاں دے گھر ڈنگ دا آٹا نظر نہیں آ رہا ہے تے کئی وانڈ دیاں تھک دے نظر نہیں آ رہا ہے، کتے گزر اوقات
رات بڑی مشکل کتے اگے ورتان نو دے چھڑ دائے نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا ہنڈان نو دے چھڑ دائے آوے خلونا انداز کیسا نرا لائے کتے ٹاکیاں پاٹیاں جسم ہوتے کتے ٹاکیاں پاٹیاں جسم ہوتے کتے ریشم گل پان نو دے چھڑ دائے کئی جناب 4-4 ہزار 10-10 20 ہزار دا سوٹ پاندے نظر آ رہے نے تے کئی اینا سردیاں دے اندر لنڈے جو کپڑے پرانے لے کے تے اپنا بدن ٹھک دے نظر آ رہے نے کئی جیڑے نے محلہ دے اندر رہنڈے نے تے کئی ککھاں دیاں کلیاں دے اندر گزارا کرنڈے نے آویخ لونا اے تے میرے رب دیاں تقسیماں نے کہتے ٹاکیاں پاٹیاں جسم ہوتے کتے ریشم گل پان نو دے چھڑ دائے دل کرے تے نبی نو بیمار کر دائے دل کرے تے نبی نو بیمار کر دائے تندرست فرعون نو دے چھڑ دے مرضیاں کدیاں نے اے میرے رب دیاں تقسیماں نے جناب ایوب علیہ السلام مال و منال ختم ہو گیا ہے اللہ نے اولاد بھی واپس لے لئیے تے ایک ویلا پھر اے بھی آگے آئے شیطان چالا چلن دے آئے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا آؤ نا پیارے نبی ایوب علیہ السلام دے صبر دا تذکرہ ذرا نوٹ کر کے لے جایا جائے رات رانا فاروق صاحب نے کہل کی تھی کہ کسے نبی دا تذکرہ کرے آجے سنا دے آجے اوے خلونا پیارے پیغمبر علیہ السلام نے صبر دا وال بدلایا ہے پہلے انبیاء علیہ السلام دیاں زندگیاں ساڑھے واسطے اسوہ حسنات نمونہ نے نائے اللہ ذوالجلال دے پیارے نبی جناب ایوب علیہ السلام بیمار ہو جاندے نے بیماری جسم دے اندر سرایت کر جاندی ہے 1 سال نہیں ہے 2 سال نہیں ہے 10 سال نہیں ہے ایک روایت ہے کہ نبی رب دے 13 سال بیمار رہنے ایک روایت ہے کہ 18 سال رب دے نبی ایوب بیمار رہندے نے تے اپنے مالک دا شکوہ تے نہیں نہ کہتا ہے اپنے مالک دے رضا تے راضی رہ رہنے اوے خلو جناب ایوب علیہ السلام اوے بیمارو 2 دن بخار ہو جاتے رب دا شکوہ کرن لگ جاندے جے ہفتہ بیمار رہ لوے تے اپنے مالک دا شکوہ کرن لگ جانے آئے اے رب دے نبی ایوب وے خلو 1 سال نہیں 18 سال گزر دے جا رہنے تے اپنے مالک دا شکوہ تے نہیں نہ کر دے نظر آ رہے واہ پیارے ہو میں تو اڈی عظمت تو صدقے جامائے لاکھ وار اپنی جیند قربان کردہ جامائے جناب ایوب علیہ السلام اپنیاں بیویاں نو بلا لیندے نے 4 بیویاں نے تے اینا
نو اپنے کول بلا لے آئے کہنے لگے میری او بیویو آؤ نا میں تے امتحانہ چو گزرنا ہے میں تے بیمار ہوئی گیا میں بعض تفسیرہ والے نے لکھے ہے کہ جناب ایوب علیہ السلام تے جسم تے اندر کیڑے پہ گئے معاذ اللہ کیڑے پہنا نبی دی توہین نبی دی بے ادبی ہے ویسے بیماری آ جانا کوئی بڑی بات نہیں ہے اور بعد نے تیتھو تک فرمایا کہ رب دے نبی ایوب کیڑا جسم تو نیچے ڈگ دائے تے پھڑ کے اسے جگہ تے رکھ لیا کر دے سن نانا پیارے ہو اے ساریاں غلط خبران تے گلانے بلکہ آقا علیہ السلام اپنی زبان نبوت تو فرما رہے نے جدو نبی دنیا تو چلے جان دینے جان دے بعد رب دے نبی نو قبر دی مٹی تے قبر دا کیڑا بھی نہیں لگ سکدا جان دے بعد بھی کیڑا نہیں لگ سکدا تے جدو زندگی ہے جیوندے ہاں جیے کمیں رب دے نبی نو کیڑے لگ سکدے نے معاذ اللہ یہ ساریاں بنی اسرائیلی روایات نے ایک قطعاً صحیح نہیں ہے ویسے بیماری آ جانا کوئی بڑی بات نہیں جناب ایوب علیہ السلام اپنی بیویاں نو سامنے بٹھا لیندے نے آندے نے میری او بیویو طلاقاں لے کے تے اپنے پیکیاں تے چلیاں جاؤ تسی تے آرام دی زندگی جا کے گزار لو میں تے پریشان ہونا ہی ہونا ہے اوے آؤ نا پیارے ہو 3 بیویاں طلاقاں لے کے چلیاں گئیاں نے اور چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یہ چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنت آئی تے کہیا ایوب تمی للہ طلاقنی کہیا ایوب تمی للہ طلاقنی چلیے جا پہ کے میرا توڑ جا ساتھ نہیں میں آپ ہی پہ رواں جمیں کرے رب پاک نہیں تو تے تکلیف پاویں نائی تے سنیا جمائی رحمان چیخانے ماریاں وے رب دے رسولات تھی صدقے میں واریاں تے لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹیا اونا کچھ نائی اے عرض کر رہیاں نے میرے سردار جی کنج دیاں گلہ کرن ڈے جے آسانیاں والے دن بھیکھے نے آسانیاں والے دولتاں والے مربعاں والے اولاداں والے جائیداداں والے جے دن بھیکھے نے پریشانیاں والے دن میں تو آڈے نالی کٹاں گی آزمائشاں تے بیماریاں والے دن میں تو آنو کلیاں چھڑ کے تے نہیں نہ جاواں گی اے تے خاندان دا اینا موقعاں تے آکے پتہ چل دا جے اوے آؤ نا فیصلہ بادیو اینا موقعاں تے خاندان دا نسلان دا پتہ چل دا
جیڑے خاندانی خامد ہویا کرتے نے پریشانی ویلے آزمائشاں دیاں کڑیاں ویلے اپنی بیوی نو طلاق نہیں جے دے دیندے جیڑیاں خاندانی بیویاں ہویا کر دیاں نے اوکھیاں کڑیاں ویلے اپنے خامدہ کولو خلا لے کے اپنے پیکیاں تے نہیں نہ چلیاں جاندیاں اویاؤ نہ پیارے ہو ایتھے تے پتہ چل دائے اوکھیاں کڑیاں ویلے کون کسے دا بندائے پریشانیاں ویلے کیڑا کسے دا دارو بن جایا کر دائے آسانیاں ویلے کئی یار سجن لب جاندے نے آسانیاں ویلے کئی رشتے دار کران دے اندر آیا کر دے نے پریشانیاں تے دکھاں ویلے یار یاریاں توڑ جاندے نے پریشانیاں تے بیماریاں ویلے او یار اپنے سکے ویر دغا دے جاندے نے اپنے پیارے یاریاں توڑ کے چلے جاندے نے رشتے داریاں توڑ جایا کر دینے جادو خطیب بیمار ہو جاوے جماعتاں خطیبانو جواب دے دیندیاں نے حضرت صاحب جی ہیں ساڑی مسجد دی رونق برباد ہو رہی ہے اسی اور خطیب لب لینے آئے اور یار کیڑے ویلے حضرت یزدانی شہید یاد آئے نے جدو خنجر دے 10-11 وار لگ دینے میو ہسپتال لاہور دے اندر چلے جاندے نے علاج ہو رہے آئے خوندیاں 22 بوتلاں لگ جاندیاں نے اور 3 مہینے دے بعد جدو کاموں کی دی مرکزی مسجد ممبر تے دوبارہ آ کے خطبہ دے رہنے تے نالے روئی جا رہنے اکھاں چونسو ڈل دے جا رہنے آوے خلونا حضرت یزدانی شہید کہہ رہنے آندے نے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہووے انتظامیاں والے جماعت والے کہاں لگے خطیب ہور بھی لب جان گے اسی برادری تے نہیں نہ چھڑ سکدے سانو ہور بڑے خطیب نے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہووے او آسمان تو ڈگ کے نہیں مردان آسمان تو ڈگ کے بھی نہیں مردان بوٹا رزق دا جدا اجے خریا ہووے دریاوی اسنو ڈوب دے نہیں ہے ہاتھ خدا نے جس دا پھڑیا ہووے ماں پہ پینا پائی انو یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے اکھاں پھیر لیندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے سارے نہیں اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہووے تے یزدانی شہید نے او دو آکھے آسیے خنجر 10 لگن پامیں لکھ بجن خنجر 10 لگن پامیں لکھ بجن مردہ نہیں جے ربنا مریا ہووے مردہ نہیں جے ربنا
مریا ہووے اپنے آندے نے تے ماری جانا چاہیے دائے اپنے آندے نے دا کاروبار ختم ہو جانا چاہیے دائے اپنے عزت بھی ڈاکے بن جایا کر دینے قریب رہن والے ہوتے عزت بھی ڈاکا ڈالنو شرم تے حیا نہیں جے کریا کر دے اوے رب دے گھر تے اندر ممبر تے کھڑا ہو کے کہہ رہا میں کئی ایسے لانتی تے بے ایمان بھی ہویا کر دینے او تے بہو بیٹیاں دیے عزت نو میں تار تار کرن تو نیلام کرن تو شرم حیا نہیں جے کریا کر دے آج تے تو اڈیاں رسیاں اپنے مالک نے دراز کر دیتیاں نے جے میں تو اڈے دلان دے اندر آئے کر دے جاؤ نا عزت دا مالک اللہ ہے ذلت دا مالک بھی اللہ ہے میرا ایمان ہے وے اللہ دنیا دے اندر بھی ہے انہا لانتیاں نو عبرت دا نشان بنا دیا کر دے دے آویخ لبونا ہے پیارے ایوب علیہ السلام ہے کہہ رہنے رحم بی بی تمہیں طلاق لے کے چلی جائے تے سنے آجا مائی رحم اے تے وقت گزر دیا پتہ لگ دا جے میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں میں بول دینے جدوں میں بین دینے خوشی دا موقع آوے آقا فرمان دینے عائشہ پیاری ہے گھر دے اندر چنگا کھانا تیار کیتا ہی ہے میری ختیجہ دیاں سہیلیاں نو جا کے دے آج قربانی دا گوشت بن گیا ہے ثابت و پہلا میری ختیجہ دیاں سہیلیاں دے کر دے کے آمی ہے اماں جانا دیاں نے ایک دن میں نہ ہی رہ سکی ہے عرض کرنی محبوب جی جدوں میں بول دے ہو ختیجہ ہی کر دے ہو اللہ نے تو انو اور بیویاں تا کر دیتیاں نے اس وڈیری جئی ختیجہ نو اینا کیوں یاد کر دے جے پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں چو آنسو جا نکل گئے کہاں لگے عائشہ پیاریے میں کیوں نہ انو یاد کرائے انج دے ساتھی ساری زندگی کدو پھول دینے انج دے پیارے مرد دم تک بندہ کدو پھلا سکتا ہے ختیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی ہے ختیجہ میریاں پریشانیاں بنڈن والی ہے جدو سارا مکہ میری تکذیب کرن دے آسی ہے او دو کلی ختیجہ نے میری تصدیق کیتی ہے اینی مالدار خاتون ہے اینی مالو منال والی پیاری ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ویلا گزر تھا جا رہے ہیں ویلا بیتا جا رہے آئے اینا مکے والے آنے شیبید ابی طالب دی کاٹی دے اندر 2.5-3 سال واسطے قید کر دیتا ہے تے اینا مکے دیاں چودھریاں نے قید دیتا ہے کوئی کھانا نہ دیوے کوئی پانی نہ جا کے دیوے اویخ لو ویلا گزردہ جا رہے آئے اس شیب ابی طالب دی کاٹی دے اندر پیارے پیغمبر علیہ السلام بھی نے سیدہ ختیجہ الکبریٰ بھی نے تے نالا کالی السلام دیاں 4 شہزادیاں نے سیدہ زینب نے سیدہ رقیہ نے سیدہ ام کلثوم نے سیدہ فاطمہ الزہرا نے ویندیاں ویکھن والے کہن
والے کہہ اٹھ دینے جدو بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو انہاں بچیاں دیاں چیخاں بلند ہوندیاں نے تے مکے دی فضا دے اندر مکے دیاں پہاڑیاں تے انہاں معصوم بچیاں دیاں چیخاں ٹکراں دیاں نظر آؤندیاں نے حضرت حکیم بن حسام اوے خلابونا ایک ویلا آیا کہنے لگے میں کھانا دے کے آؤنا ہے تھوڑا جیا کھانا لیندے نے تے اے جناب شیبیت ابی طالب دی قید دے اندر کاٹی دے اندر کھانا لے کے چلے جاندے نے ابو جال نے روکے آئے نہیں میں جان دے مانگا اور ایک سردار آ گیا کہنے لگا ابو جالا نہ انج دیاں گلاں کریا کر نکے نکے بچے بھی نے کھانا جان دے تھوڑا جیا کھانا لے کے گیا نے سیدہ خدیجۃ الکبریٰ دے ہتھی پکڑا دیندے نے اما جان ویندیاں نے آقا علیہ السلام آرام کرن ڈے نے اما جان نے کھانا رکھ دیتا ہے جدو آقا علیہ السلام بیدار ہونگے تے رال کے کھانا کھا لمانگے تھوڑی دیر دے بعد آقا علیہ السلام بیدار ہو جاندے نے اما جان کھانا سامنے لے آ کے رکھ دیندیاں نے تے نال آقا علیہ السلام دیاں بیٹیاں چاروں بیٹیاں اما جان دیاں نے محبوب جی کھانا تھوڑا ہے تے کھان والے زیادہ نے تسی کھانا کھا لو تے نال اپنیاں بیٹیاں نو کھلا لو کھانا تھوڑا ہے چل میں انجی گزارا کر لوانگی میں بھوکیاں رہ کے گزارا کر لوانگی آقا علیہ السلام نے سنیا محبوب پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوہاں سوجہ نکل گئے آقا علیہ السلام فرماندے نے خدیجہ کنج دیاں گلاں کرن ڈئی ہیں عرض کر دیاں نے محبوب جی تُساں کھادا تے میں کھا لیا میرے تو اڈے جولا کو فرق بیٹیاں نو کھانا کھلا لو آقا علیہ السلام پریشان نظر آ رہے نے آسمانہ تو جبریل آ گیا نے جناب جبریل آ گئے آ کے کہہ رہے نے اللہ دے نبی جی اپنی بیوی خدیجہ نو میرا بھی سلام کہہ دے وہ تے رب دا بھی سلام کہہ دے وہ اینی وفادار بیوی آقا فرماندے نے عائشہ پیاری ہے انج دے بندے کدو بندے نو بھول دینے اور خود آقا علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑی بیوی خامد جدو بارو کر جاندہ ہے مسکرا کے مل دیئے مسکرا کے استقبال کر دیئے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اللہ اس بی بی نو جنت دے اندر داخل فرما دینگے آج دیاں بیبیاں آج دیاں میریاں ماما بہنا بیٹیاں ایک ٹائم کھانا نہ ملے سیر کا جناب آکار سیر تے چوک لیا جاندہ ہے ایک سیزن دے اندر سوٹ نہ نما ملے اے جناب لڑائیاں پیدا ہو جاندیاں نے جدو دیئے تھے آئیاں میں تے بھوکی رہنی آئے میں تے پھٹیا پرانا لباس پاک تیرے نکھٹ تو دے کر زندگی دے دن گزارن ڈائیاں نانا میری پین میری او بیٹیو سدا دن ایک جیسے نہیں جے رہندے دن پہلے نہیں رہ تے آوی تے نہیں نہ رہ لگ اپنے مالک دا شکریہ دا کریا کرو اویخ لو آوی تے بیوین آوی تے صابرہ شاکرہ ایک عورت نا آندی میں زخماتی حضرت نہیں مونک وٹانگی میں زخماتی حضرت نہیں مونک وٹانگی
جے روئی نال پیڑ ہووے جب نال چٹانگی آن والی ایک خاتون آئی عرض کر دی اللہ دے نبی جی اے تے دسو نا میرے خامد میرے تے کنہ کو حق بی بیو پہنا بیٹیو دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے صحیح البخاری دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرمان دینے آن والی بی بی تیرا جیڑا خامد اگر بیمار ہو جائے او دے جسم دے اندر زخم ہو جاندے نے زخمہ دے اندر پیپ جاری ہو جاندی ہے ریشہ جاری ہو جاندہ ہے اس پیپ نو اگر اپنی زبان دے نال بھی صاف کرے تے آن والی بی بی پھر بھی اپنے خامد دا حق نہیں ادا کر سکتی ہے ان خامد دا حق آقا علیہ السلام بدلا رہنے آج تے نکیاں نکیاں گلاں دے بدلے آج جناب گھر دے اندر لڑائیاں پیدا ہو رہیاں نے معمولی باتاں دے پیچھے لگ کے اے جناب گھر سر تے چکے آ جا رہے آئے نانا میری بہن میری او بیٹیو آوی تے عورتیں نا میں زخمہ تھی حضرت نہیں مونک وٹانگی جے روئی نال پیڑ ہووے جب نال چٹانگی تے خامد دی خدمت کر کے جنتاں پئی کھٹانگی اے موقع لے آندے اللہ سائیں اوے خلونا ویلا گزر دا جا رہے آئے ویلا لنگ دا جا رہے آئے قصہ مختصر ہے ایک ویلا ایسا آیا ہے کوئی ایسی گل ویکھی اماں جی رحمہ دے اندر تے جناب ایوب نو نالے کما کے لے آکے کھلا رہیاں نے سارا دن میں انت مزدوریاں کر کے اپنے خامدیاں خدمت کر رہیاں نے کوئی ایسی چیز تک کی ہے جناب ایوب آندے نے اے رحمہ بی بی اے کم میرا منو تیرا چنگا نہیں نہ لگا جے رب نے منو شیطان دے دیتیاں تے یاد رکھ لئی میں تینو 100 درے ضرور ماراں گا واہ کرما والی بی بی میں تو اڈی عظمت تو صدقے جاواں اے نہیں آکھیا تو خسمارو کھا جا کے نالے میں تینو لے آ کے کما کے کھلاوائے نالے تیریاں خدمتاں کرائے تے نالے تیرے کو لو درے کھاواں جا لب لاؤر جیڑی لب دیا میں تے آ جا رہی ہیں نانا میری او ماں پہنوں بیٹیو اس موقع تے جیڑا اس بیوی نے جواب دیتا ہے آب زر نہ لکھن والا ہے کہہ رہیاں نے اے میرے سرتاج ایوب جی کل رب نے سیتاں دینیاں نے میں تے دعا کرنی ہے اللہ آج تو انو شفاواں دے وے 100 دی بجائے پاویں 200 درے مار لے آجے کیسی وفادار خاتون ہے کیسی مقدر والی تے پاگا والی عورت ویلا گزردہ جا رہے آئے ایک دن جناب ایوب علیہ السلام ویخ لونا 18 سال گزر گیا نے تے دل دے اندر خیال جا آگے آئے سارا دن میری بیوی رحمان کمان دیئے تے لے آکے منو کھلان دی رہن دیئے کتے دل برداشتہ نہ ہو جائے آج اپنے مالک دا دروازہ کھٹکھٹان لگے نے اس انداز دے نال جناب ایوب نے اپنے رب دا دروازہ کھٹکھٹایا ہے فیصلہ بادیو رب نو اینا انداز اینا پیارا لگا ہے اللہ نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے جناب ایوب علیہ السلام اپنے مالک دا دروازہ کھٹکھٹا رہنے و ایوب
اذ نادى ربه اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ عرش والے ربا اے میرے مالک، شیطان والوں میرے تے آزمائش آئی ہے، میرے تے پریشانی آئی ہے، میرے تے دکھ آیا ہے، تے رحمت تے تو کرنے والا ہے۔ عرشاں والے میرے تے اپنی رحمت دا نزول فرما دے۔ 18 سال گزرن دے بعد بھی نا اے نہیں آکھے اللہ شفا دے دے، شفا پھر بھی نہیں منگی کہ تے رب ناراضی نہ ہو جاوے۔ آندے نے نادا ربہ نادا ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ تکلیف منو پہنچیے، رحمت تو فرما دے، تو تے رحمت کر جان والا ہے۔ اونا فیصلہ بادیو جدو دلوں بندہ رب نو بلاندا ہے، دلوں رب نو آواز مار دائے، اللہ پھر اپنے یاراں دیاں قسم دیاں لاجاں رکھ لیندے نے۔ مینوں یاد آیا ہے انج ریاض الجنہ دے اندر ایک رب دا ولی بیٹھا ہے، تے کولی امام منقدر امام محمد بن منقدر رحمت اللہ علیہ وقت امام نے اے پھیندے نے پہ ایک کمزور جیا بندہ ہے، اے جناب رب کو لو دعا ماں کر رہا ہے۔ عرشاں والے اپنی رحمت دامی پا دے، عرصہ گزر گیا ہے، لوگ دعا ماں کر کر کے تھک گیا نے، رب نے بارش نازل نہیں فرمائے، مدینے دے اندر قید پہ گیا ہے، بارشاں بند ہو گئیاں نے۔ اس رب دے ولی نے آج دعا کیتی ہے، آج کر گیا نہیں ہے، اللہ نے رحمت دمی پا دیتا ہے۔ تے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ اے دے پیچھے دے گھر چلے گیا نے، ایڈا مستجاب الدعوات بندہ کہنے لگے اللہ والے میرے کول آ جا، میں دنیا دا کم نہیں کرواواں گا، میں تے تیرے کولو دعا میں کرواندہ رواں گا۔ تے اے رب دے ولی نے جن دعا ماں کیتیاں نے کہنے لگے جی توانو کنے آکھیا میریاں دعا ماں قبول ہو جاندیاں نے، کہنے لگے امام صاحب آندے نے آج دعا کیتیاں اللہ نے رحمت دمی پا دیتا ہے۔ تے جڑے رب نال یاری لا لیندے نے، رات پہ گئی ہے تے اودو نا امام صاحب نو کہنے لگے روک لا تذکرنی احد، اے ذکر کسے اور نال نہ کرے آج، اللہ میریاں دعاں قبول کر لیندے نے۔ رات پہ گئی، اللہ والے نے ہاں ماری ہے، اللہ اگے تے میرا تیرا راز ہی ہے، ہن راز میرا تیرا فاش ہو گیا ہے، ہن میں دنیا تے رہنا ہی نہیں چاہتا، میں تے تیرے کو لانا چاہنا ماں۔ انہیں ہاں ماری ہے تے دی رو پرواز کر جاندی ہے، انج دعا ماں کریا کرو ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ تے رب نے کمیں قبول کیتا ہے؟
جناب ایوب علیہ السلام نو رب کہہ رہا نے اے ایوب زمین تے اڈی مارے کیا لگے اللہ 18 سال گزر گیا نے اڈیاں رگڑ دیا ہے اجے کو کسر رہ گئی اڈی مرن والی ہے فرمایا اگے اپنی مرضی نل مارنا ہے آج میری مرضی نل مارے اللہ نے پانی دا چشمہ جاری کر دیتا ہے فرمایا نحال بار دیاں بیماریاں ختم ہے اس پانی نو پی لے اندر لیاں بیماریاں ختم ہو جان گیا ہے اللہ ذوالجلال دی قسم میری او ماں بہنو او کر جنت نو ماں بن جاندا جے جس کر دے اندر عورت پیاری بی بی رحمت جیسا کردار اپنا دی نظر آوے آج بھی اگر انہاں گھراں دے اندر معاشرے دے اندر میرے ملک دے اندر میرے پاکستان دے اندر اگر او صحابیات جیسا اور نبیاں دیاں بیمیاں جیسا انداز اپنایا جائے رب العالمین انہاں کرانو جنت بنا دیں دینے آؤ میرے بھائی میرے بزرگوں میریوں ماں بہنوں نبیاں دے واقعات سنن دی حد تک کر نہیں لذت اور سرور لین دی وجہ تو نہیں انہاں دے اندر سبق ہی سبق ہے درس ہی درس ہے اللہ اس سبق اور درس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین